قبلہ بیٹھے نے کرا لو پنجابی اردو کیف یہدیلہ قوما اللہ اس قوم کو کیوں کر ہدایت کرے یہ پنجابی یہ بندی ہے کہ میں انہاں دا کی کر میں کہ اللہ تسی تے قادر ہو تسی کیوں پہ اندر فرمایا تانوں سمجھان واسطے پیا نا جنہاں دا میں ککھ نہیں کیتا تسی بھی سمجھان دی کوشش نہ سارے اٹھاؤ بھائی کیف یہدیلہ قوما میں اس قوم دا کی کروں میں کہ اللہ کافر نے فرمایا نہیں یہودی نے فرمایا نہیں عیسائی نے فرمایا نہیں میں کہ ایک کڑیاں بڑاواں نے اللہ فرماتا کافروا بعد ایمانہم یہ وہ ہیں جو ایمان لانے کے بعد کافر ہو گئے اس قوم کو اللہ کیسے ہدایت کرے جو ایمان لانے کے بعد کافر ہو گئی صحابی بیٹھا سی نبی دے دربار او سکے یا رسول اللہ انہاں دا اللہ نے کی نام رکھا ہے ایک تے ہوندے نے مومنون ہاں تے یا ہوندے نے کافرون اللہ نے سورت نازل کر دیتی منافقوں او سکے یا رسول اللہ اے کون ہوندے ہائے ہائے میں پنجابی دسنا گا پیغمبر آکھیا اے او ہوندے نے جڑے کافر رہندے نہیں تے مسلمان ہوندے نہیں تواڈی کیا بات جڑے کافر رہندے نہیں تے مسلمان انہاں دا کی نام ہے فرمایا منافق سورہ منافقون قرآن چ موجود سورہ مومنون بھی موجود الکافرون بھی موجود یہ دا مطلب ہے مسلمانوں تے کافراں دے وچکار بھی ایک طبقہ ہے پیغمبر نو صحابی دی قبر نہیں لبدی چمنا چاہنا کہ یقین کرو علماء نو پوچھدا پھر او اٹھ پیا سینٹر چوں او سکے یا رسول اللہ تانوں پتہ لگ جاندا کتے کتے بیٹھے پیغمبر آکھیا میں نماز پڑھاندا ہونا نہ پڑھاندا ہونا جنہ میں اگوں وینا ہونا میں پچھوں وینا یہ پیچھے شرارتاں کر دین تے مینوں پتہ ہوندا مینوں پتہ ہے او سکے یا رسول اللہ تواڈے کول تے اللہ دا دتا علم ہے تے تانوں حساب لگ جاندا بھی اے او نے جڑے کافر سن تے پھر مسلمان تے پھر کافر یہ کون نے پیغمبر نے آکھیا او منافق نے او سکے یا رسول اللہ ایک مہربانی کرو اسی تے نے جوگے نہیں نبوت تواڈے تے ختم ہے نہ تے ساڈے تے وہی آونی ہے سانو نہ کوئی ایسا تھرمامیٹر کوئی پیمانہ دس دیو کہ اسی لاندیاں سار چیک کر ٹیسٹر ویکھیا جی ٹیسٹر دا جڑا اگلا حصہ ہوندا لوہے دا توڑو توڑی لوہے دا او دے پچھلے پاسے ہاں اے جویں بجلی نو ٹیسٹ کرنا ہوے تے احتیاط کری دی ہے نا منافق پھڑن لگیا احتیاط کر ننگی تار نو ہاتھ نہیں لانا پیغمبر نو اس ٹیسٹر پوچھیا کہ یا رسول اللہ محتاط جیا کوئی طریقہ پھر آج لاندیاں سار پتہ لگ جا پھر منافق ہے یہ بتائیے کہ یہ منافقت کہاں ہوتی ہے اے سید تے قرآن تے فرمایا جہاں بغض علی ہوتا جہاں بغض علی ہوتا ہے وہاں منافقت ہوتی ہے اور جہاں محبت علی ہوتی ہے وہاں ایمان ہوتا ہے اللہ فرماتا قومن کفروا بعد ایمانہم اس قوم کا اللہ کیا کرے جو ایمان لانے کے بعد کافر ہو گئے اور لب گیا جو پنجواں حق ہاتھ بھی تے پیر بھی اللہ فرماتا ہے شاہد ان الرسول حقا حالانکہ یہ ملعون گواہی دے چکے ہیں کہ رسول حق ہے لب گیا جے وہ یار اللہ حق کے تے ہاتھ پیر نہیں قرآن حق کے آگیا قریب آگیا ہاتھ پیر نہیں اچھا دین حق کے لیکن ہاتھ پیر نہیں قیامت حق کے لیکن ہاتھ پیر نہیں یہ دا مطلب ہے رسول حق مل گئے نے قرآن چاہ رسول حق یہ رسول وہ حق ہے جو ہاتھ بھی رکھتا ہے جو پاؤں بھی رکھتا ہے پیر ایسے ہیں کسی کے پیچھے نہیں چلتے بلکہ جو ان سے آگے بڑھ جائے اس کے اعمال ضائع ہو جائے کیا بات ہے ہاتھ ایسا کہ ید اللہ اور پیر ایسے کہ کسی کا نقش قدم پر نہیں چلتے یہ مطلب ہے ٹردا پھردا حق مل گیا بولو جی بولو اٹھدا بہندا ٹردا پھردا بشرا وچ بشر بنا کے حق نو بھیجیا حضرت وہ حق رسول حق ہے اور حق کسی کی بایت حق کسی کے نقش قدم پر حق کسی سے عاجز نہیں آتا اور جو حق پہ شک کرے وہ یاد نوجوانوں گمراہ ہوتا ہے لو جی ایک دفعہ کا ذکر ہے کہانیاں ہوندیاں سن ایک دفعہ کا ذکر ہے لومڑی جا رہی تھی اس نے دیکھا انگور گچھے لٹکے ہوئے ہیں
دو چار جمپ لگائے ہاتھ نہ پہنچا تو یہ کہہ کے گزر گئی کہ ہم نہیں کھٹے کھاتے. بندہ پوچھے انگور کھٹے لومڑی کھا بھی لیندی تو اس گڑی غزل گاؤنی سی, وہ دا گڑا خراب ہو چلنا سی. ایویں کہانی بنائی ہے, پیچھے کو نتیجہ تے ہے نا, ہے نا نتیجہ ہے. اور یار کاواں پیاسا کوا بھی ہوندی سی, تھرسٹی کرو. کاواں تے لومڑیاں دیاں کہانیاں پیچھے نتیجہ ہے, قرآن دیاں کہانیاں پیچھے کوئی نتیجہ. آؤ ایک دفعہ کا ذکر ہے, کیڑا خالق کائنات نے فرمایا الحق, لفظ حق تے توجہ رکھنی. میں قریب الحق من ربک فلا تکن من الممترین. میرے حبیب یہ حق ہے جو تیری طرف آ گیا ہے, تو خود بھی حق ہے, ہم نے بھیجا بھی حق ہے, اور تیرا کون حق ہے. جب تو نے کہہ دیا ہے کہ عیسیٰ مریم کا بیٹا ہے اللہ کا نہیں, تو نے کہا ہے نا, کہا ہے, فرمایا تو حق ہے اور کون الحق تیرے منہ سے جو نکلا. کیا بات ہے, ایتھے جے سارا نتیجہ میری مجلس دا, محنت ضائع نہ کریں, مہربانی کرنی جے. میرے عزیز دوستو بہت نازک مرحلہ, قرآن تو ثابت ہو گیا جو حق ہوتا ہے اس کا قول بھی حق ہوتا ہے, فعل بھی حق ہوتا ہے, تقریر بھی حق ہوتی ہے. یہ مطلب ہے اللہ حق ہے او دے چ بے شک, ہاں اللہ حق ہے تے بے شک ہے, قرآن حق ہے تے بے شک ہے, دین حق ہے, قیامت حق ہے, بے شک ہے. یہ چار میں اگے پڑھ سا, یہ پنجواں میں حق دسیا نا, یہ کوئی ایڈا بلند مرتبہ حق ہے, اے دسے تے اللہ حق ہے. راضی ہیں جی, صدقے جاواں تیرے وجود اقدس صدقے. میرے لو ویکھو تے میں دسانا جی, اے میں نبی پاک دا اشارہ دیتا جی, اے او قبلہ حق ہے, اے دسے تے اللہ حق ہے, اے بولے تے قرآن حق ہے, اے عمل کرے تے دین حق ہے, اے خبر دے دے تے قیامت حق. او یار چار حق کنے دسنے, اس حق نے ادا کون حق ہے, انہیں آکھا ایک کے بس ایک کے, اور انہیں آکھا ایک کے بس ایک کے. بلال نو دے مالک نے مار مار کے آکھیا ایک ویکھیا ہی, اس آکھا نہیں, دیکھنا چاہنا ہے, اس آکھا نہیں, سمجھے ہی اللہ نو, اس آکھا نہیں, سمجھنا چاہنا ہے, اس آکھا نہیں. تو اس آکھا مار پیا کھانا ہے تینوں یقین کے میں, اس آکھا جیڑا آندہ ہے نا وہ ایک کے وہ حق ہے, جیڑا آندہ ہے وہ ایک کے, پتہ نہیں کتھوں تک گل جانی. اس آکھا انہوں ایک باری بہ کے پوچھتے صحیح, جیڑا دستا نہیں, جیڑا ٹویا نہیں جاندا, جیڑا چکھیا نہیں جاندا, جیڑا ذہن چ نہیں ہوندا, جیڑا خواب چ نہیں ہوندا, وہ ہے کی؟ آہ واہ بلال. اس آکھا میں پنجابی بولنے لگا جی معاف کرنا, یہ انگریزی آپ کر لیا جی. چول دی انگریزی کی ہوندی ہے میں نے کہا. اس بلال آکھیا میرے نال چوڑا نہ مار, جنوں حق منی ہے نا وہ دے نال بحث نہیں کر. ہو گئی ہے مجلس, مولا تانوں جزائے خیر دے. جنوں حق مننا ہے وہ دے نال بحث نہیں کرنی. پیغمبر نہ کوئی بحث نہ کیتی جائے تو بندہ مسلمان ہوندا. پیغمبر آکھے اللہ حق ہے, ٹھیک ہے. پیغمبر آکھے دین حق ہے, ٹھیک ہے, کوئی شک نہیں. پیغمبر آکھے قیامت حق ہے تو میں ٹھیک ہے. پیغمبر آکھے قرآن حق ہے تو ٹھیک ہے. ہون لگا جے او منظر پیش جدے واسطے میں ساری محنت کیتی ہے, جی میں ذاکر اندر نے میں ساری محنت اس واسطے کیتی, ایس واسطے کیتی. اے چار حق نے ذہن چ ہے نا, اللہ, قرآن, دین, قیامت. ایس حق نے دسیا تے اے حق ہے, اے منہ چو بولیا تے قرآن حق ہے, اس عمل کیتا تے دین حق ہے, انہیں خبر دیتی ہے تے قیامت حق ہے. اللہ فرماندہ حبیب الحق من ربک, تیرے رب کی طرف جب حق آ گیا ہے کہ عیسیٰ میرا نہیں مریم کا بیٹا ہے, تو یہ نہیں مانتے؟ فرمایا نہیں مانتے, نہیں مانتے. تیرے جیسے حق کی نہیں مانتے, تیرے جیسے حق کی نہیں مانتے. اللہ فرماندہ حبیب مجھے منوائے تو تو, قرآن منوائے تو تو, قیامت منوائے تو تو, دین منوائے تو تو وہ حق ہے جڑا چار حقانو منواندا ہے. ہن جے تیری نہیں نہ مانتے تے کرو او چار لے آ جڑے تینوں منوا جا.
سارے اٹھاؤ یار، سارے اٹھاؤ، مہربانی، بہت شکریہ، آ جاؤ سارے آ جاؤ۔ فرمائیے چار وہ ہیں جو تو نے منوائے ہیں، اب جو تجھے نہیں مانتا فمن حاجک فیہ من بعد ما جاءک من العلم فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنت اللہ علی الکاذبین۔ چار منوانے والے، وہ چار لے کے آیا، جو نہ مانے گا میں لعنت کروں۔ ہاں بھائی، اللہ دے بندے ہو جڑے چار حق نبی گھروں لے کے آئے، وہ گن کے دسو کون ہے؟ دسو جی، سارے جہان نو پتہ ہے۔ میرے کو جڑا قرآن ہے دی سائڈ تے جو لکھیا ہے ایمانداری نہ پڑھن لگا تے شیعہ غصہ نہ کرے جی، کیونکہ تحریر اپنی نہیں۔ جڑا مخالف دی ایف آئی آر نہ پڑھے وکالت اس کھے کرنی، ایف آئی آر تے پڑھنی پہندی۔ وہ فرماندے نے جب قسم پر بات پڑ گئی تو حضرت رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم، حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کر گئے، چلو مک گئی گا، کر گئے، چلو مک گئی گا۔ یہ دا مطلب ہے کہ انہوں نے کی پتہ ہے؟ مہربانی جناب، مہربانی۔ ایک تو انہوں دسا قرآن تے میرا ہاتھ ہے، پاویں رضی اللہ نے تامی ہی نے علیہ السلام نے تامی تو اڈی خیر ہوئے، یہی کہنے، یہی کہنے۔ یہ واحد آیت ہے جدے تو بعد 61 نمبر مک گئی ہے، لعنت اللہ علی الکاذبین۔ ہن سواد ہونے لگا ہے، حق تو شروع ہوئی سی، پہلی آیت تو پہلے ہوئی الحق من ربی کا، یہ حق ہے تیرے رب کے جانب سے۔ جتھے آیت مقدی اگر بات نمبر آئے علماء بیٹھے ہیں، اللہ فرماتا اِنَّا حَاذَا لَهُوَ قَصَصُ الْحَقِّ، میرے محمد بیان کر، یہی تو حق کا قصہ ہے۔ مہربانی، اور قرآن دا ہر قصہ حق ہے تے مبالغے تو بغیر سپیشل فرمایا یہی تو قصہ حق ہے۔ یہ دا مطلب ہے جننے گئے نے سارے تھوڑے بولے نے حق نے، بدلا بھئی کی بدلانے؟ اے اینگل بدل نہیں، اینگل بدلنا، اے اینگل بدل نہیں، اینگل بدلنا۔ اے مجلس بھی ہوندی ہے، ادھر جائیں گا تاں بھی مجلس ہی، ادھروں دی آئیں گا تاں بھی مجلس ہی، ادھروں آئیں گا تاں بھی مجلس۔ کی کریں گے؟ مثلا مثال دیتا ہوں، اے 5 نے، کی بدل نہیں بچ؟ رسول لے کے گئے نہ چاہوں، رسول لے کے گئے، اللہ دی مرضی نہ لے کے گئے، کی آکھیں گا؟ نبی نو اتھے رکھیں گا 10 کون؟ نبی نو اتھے رکھیں تے ایک نبی دا داماد ہے، ایک نبی دی بیٹی ہے، 2 نبی دے نواسے۔ چل اینگل بدل، حضرت علی نو اتھے رکھ، ایک علی دا سسر ہے، ایک حضرت علی دی زوجہ ہے، 2 حضرت علی دے بیٹے۔ چل پھر اینگل بدل، بطول نو اتھے رکھ، ایک بطول دے بابا جان نے، ایک بطول دا شوہر ہے، 2 بطول دے بیٹے۔ چل اینگل بدل، امام حسن نو اتھے رکھ، ایک حسن دا نانا ہے، دوجا حسن دا بابا ہے، تیسری حسن دی ماں ہے، ایک حسن دا پرا ہے۔ اینگل بدل، امام حسین نو، ایک حسین دا سکا پرا ہے، ایک والدہ ماجدہ ہے، ایک حسین دا بابا ہے تے ایک حسین دا۔ آج تو آڈی خیر ہوئے، ہن 5 دا کٹھا کرانا، ایک ابو طالب دا پتیجہ ہے، دوجا ابو طالب دا بیٹا ہے، تریجی ابو طالب دی نو ہے، 2 ابو طالب دے پوترے۔ مہربانی، مولا تو انہوں جزائے خیر، بہت شکر۔ ٹائم دئیے، میں بحث مکا دیتی، میں کافی پڑھ گیا، شاہ جی تشریف فرما ہو گئے، میں بحث مکا دیتی۔ گئے ہی نے، انہاں نو رضی اللہ لکھ، انہاں 5 نو علیہ السلام لکھ، انہاں نو رحمت اللہ علیہ لکھ۔ ویسے ایک تو ہور رعایت دیاں، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ہو گئے، تو حضرت رضی اللہ بھی چھڑے علی تو پھر بھی علی ہے۔ زہرہ زہرہ ہے، حسن حسن ہے، حسین حسین ہے۔ میں عالم اسلام کو اس جمع غفیر ہے آخری گلے کرنا چاہنا کہ خدا را سانو ایک بندے گل دسا، 2 گلاں نے، اے رضی اللہ نے تاں، اے رحمت اللہ نے تاں، حق ہے نے کہ نہیں؟ تو اڈی کیا بات،
یار حق دا معنی بھی کر لو. حق دا معنی سچ ہے. یہ مطلب سچے ہیں سچے ہیں. یہ مطلب 5 میدان مبالہ چ کھڑے نے. اے قرآن ہاتھ تے تم ہی رکھ کے دس انہاں چوں پیغمبر ہے تو وہ بھی سچا تے بیٹی ہے تو وہ بھی سچی, حضرت علی نے تو وہ بھی سچے, حسنین نے تو وہ بھی سچے. ایک مولوی صاحب نے تھوڑا جہا جی گنجائش لئیے, اس آکھیا پنج کم کرو شیعہ نہ رل مل کے نہ سنی بھی پوڑے پاڑے مگر لگ جاندے ہو. حضرت علی نو انفسا نا و انفسا چو کڈو, ابنا نا و ابنا کم چ پالو. تو ان کو سمجھ آئی؟ 3 کیٹیگریاں گئیں. نساج تے بی بی گئے نے ہو رہا ہے کوئی. اگے 2 کیٹیگریاں مرداں دیاں, ابنا نا و ابنا کم بیٹے, نساء نا ورث. اے جاننا نے جان. یہ 9 ترجمے نے. میں لمبی نہیں کرنا چاہتا. آکھو تے 2 منٹ لا دیا. میرے کو اس ویلے ترجمے نے جی 9. مثال دیتا ہوں. پہلا ترجمہ جان ہے. نفس دا معنی جان ہے. جے نفس دا معنی جان ہے تو پھر نبی نے آکھا تسی اپنی جاناں لیاؤ تو میں اپنی. یہ دا مطلب ہے قرآن دی نص دے مطابق علی نبی دی جان ہے. پھر ایک بار علی نبی دی ہاں جان ہے تو جان ہے تو جان ہے. سبحان اللہ. پہلا معنی جان ہے. اگر تساں سے لطف لینے نے, زیادہ ٹائم نہیں لانا, تساں خود لطف لینے. ایک معنی یہ لکھیا نے جان. یہ مطلب ہے انفسنا و انفسکم. یہ مطلب ہے جے نفس دا معنی جان ہے تو میرا نبی علی نبی دی. دوجا آپ ہی لطف لے, میں دہرانا نہیں. دوجا فرماتے نے نفس دا معنی بدن ہے. ہاں صدقے جاواں بدن ہے. جے بدن ہے تو علی نبی دا. تیسرا معنی روح ہے. تو ان لطف نہیں آ رہا. جے دا نفس دا معنی روح ہے تو میرا مولا علی نبی دی روح ہے. چوتھا معنی دن نہیں, نفس دا معنی حقیقت ہے. یہ دا مطلب ہے حقیقت ہے. مصطفیٰ کو علی کہتے ہیں. ایک نے آکھا نہیں نفس دا معنی خون ہے, یہ دا مطلب علی نبی دا خون ہے. ایک نے آکھا نہیں نفس دا معنی اپنا اپنا, یہ دا مطلب ہے اللہ فرمایا سی وہ اپنے لے ان تے تو اپنے لے تو جنہیں اپنے بنانا کلا علی نبی دا اپنے. پھر نفس دا معنی دل ہے. یہ دا مطلب ہے نفس دا معنی دل ہے تے علی نبی دا دل ہے. ایک نے لکھا نہیں دینی بھائی کو نفس کرتے ہیں. ایک نے کہا قومی بھائی کو نفس کرتے ہیں. یہ دا مطلب ہے نکلیا کہ نبی دا قومی بھائی بھی علی ہے تے نبی دا دینی بھائی بھی علی. یہ بھی کاراگیری میں نے آپ ہی کرنا. یا علی مہربانی کرو. وہ فرماندے نے کسے طریقے نفس چو کڈو تے ابنا ناچ پاؤ. انہاں پوچھا کہ بلا نفس رسول اگر غلی ہو جائے گا جی میں تارل قادری لکھا ہے تو کی فرق پیندا ہے؟ پریشانی ویکھو, کسے دی پریشانی ویکھ کے راضی نہیں ہونا چاہیے, پر میں جیڈا راضی ہویا. میں سامنے قرآن تے گل کر رہا شاہ جی, میں ایڈا راضی ہویا کسے دی پریشانی ویکھ کے. پریشانی دا تانوں سواد ہونا ہے. وہ فرماندے نے وہ شیعوں کی دیکھا دیکھی علی کو طاہر القادری کی طرح نفس رسول نہ مانو. اگر علی نفس رسول ثابت ہو گیا تو بلا فصل بھی ثابت ہو. تو غور نہیں فرمایا. اگر نفس رسول علی ہو گیا تو بلا فصل بھی پھر علی ہے. تسی اس طرح کڈو کہ انہوں نا ابنا ناچ پا لو. علی گئے ضرور ہے. گڈی دی اگلی سیٹ تو بندہ لا کے کسی نے پچھلی سیٹ تے بہ چھڑے, گڈی تو پھر وہی رہی. میں منہ تے ہاتھ پھیرن لگا جی. یہ ساڈا ایک انداز ہے پنجابیاں دا. قبلہ حضرت علی نو ادھروں کٹ کے ایتھے, ایتھوں کر کے ایتھے, اوتھوں کٹ کے ایتھے, ایتھوں کٹ کے ایتھے رکھ لے. تیرے آیا چو پھر بھی کوئی نہیں جاتا. میرے مولا دے فضل دا جدوں گئے علی نے سبحان کیا بات ہے بھئی علی گئے نے. ہن جڑی گنجائش لئی نے میں علماء کولوں ادی نہ دعا لین لگا. لو جی میں علماء کولے تھا نا سلام دعا لینا داد لئی ہن دعا لواں. وہ فرماندے نے ابنا ناچ پاؤ. انہاں آکھیا یہ بنا ناچ کیوں پائیے تے کیویں پائیے؟ انہاں آکھیا دماد تے آئی سن نا تے تسی آکھو رشتہ دار گئے سن سو دین نیاں دین
100 दिन रिश्तेदार गए सन तो रिश्तेदार ही जाना सी ना, उत्थे किसी होर ने की लैन जाना सी। ते हज़रत अली रिश्तेदार ने अनफुसाना दा तर्जमा ना करो जान, उन्होंने आखो नबी दी अपनी जान गई सी, नबी अनफुसाना और नफसे रसूल नबी दा अपना जान है। ते हज़रत अली नूं कित्थे पाइए, बेटियां च पा लईए, उन्हें आख्या पा लो ये ठीक है। बेटियां च किवें पाइए, उन्हें आख्या दमाद भी तो बेटा ही हुंदा ना, वो पा लो दमाद भी बेटा ही हुंदा। उन्हें तो सादगी नाल पा छड़िया, अगो गल मेरे हत्थ आ गई है। इंशाअल्लाह मैं इत्थों ज्यादा धमाई नहीं जा सकती, जिद्दी इत्थे धुमनी है इदों ज्यादा धमाई नहीं जा सकती। धमाई समझते हो ना, ये बहुत ज्यादा दूर तक जानी है। उन्हें किसी तरीके ने नफसे रसूल नूं बेटियां च पाया दमाद के तौर पर, वो बहुता फस गए। अगे जदों असीं आंदे सन कि होर कोई नबी की बेटी है तो वह मुबाले च क्यों नहीं गई, तो आंदे सनो बेवकूफो उदों फौत हो गई सन, चलो इंज कर लै बेटियां तो फौत हो गई सन, जिन्हों दमाद आना वो तो जिंदा सी ना। कमाल है यार, बेटियां फौत सन, अगर एक दमाद सा सकता है तो दूसरा क्यों नहीं जा सकता। अल्लाह ने जमा के सीगे में एक ले जाके कायनात को बताया, दमाद भी एक है बेटी भी है। नतीजा नतीजा रजी अल्लाह ने ताम ही हक ने एडा अच्छा तुसा तामन किया। अल्लाह हक बेशक, दो त्रै लफ्ज ने, अल्लाह हक, अल्लाह दा कौल, इन्नी गल है। अल्लाह हक आखो जी, अल्लाह अल्लाह दा कौल बेशक, बस बहस खत्म हो गई। अल्लाह हक है, ओदा कौल हक है, बेशक है, बस बस है, बल्कि तेरी बस साड़ी तो नहीं। असा तो आखा बस बस तां पे ना कि बस मुक गई। अल्लाह हक है, बेशक है, ओदा कौल हक है, बेशक है, बस बस है। ये चार मनवाए मुस्तफा ने, ये चौं ने जाके मुस्तफा नूं मनवाया। ਇਹਦਾ मतलब है मेरे नाल रलो तो मैं मुका दियां। ये ਜਿਹੜੇ 5 मुबाले च गए ने, रख मौलवी कुरान ते हाथ ते दस मुहम्मद हक है सदके जावां बेशक है, ओदा कौल भी हक है। जे ए रसूल आखे मन कुन तो मौला फिर भी हक है। सुभान अल्लाह। यारा पैगंबर हक है, बेशक है, तो फिर जे पैगंबर आखे अली मौला तो फिर भी हक है, तो फिर बेशक है। दूसरे नाल हजरत अली गए, हजरत अली गए ने, तो फिर अली अली हक है, तो अली दा कौल हक है, तो फिर कौल बेशक है। एक खुतबा तौहीद बोले तां भी हक है, तो जे शक शकिया बोले क्या बात है, तां भी हक है। और चूंकि बेशक है, फिर इमाम हसन अलैहिस्सलाम ने, इमाम हसन हक ने यार हक है, ते बेशक है। हसन दा कौल भी हक है। ये मर्द नूं सीगा बदल छड़े ते हक है, कमाल है। फिर बेशक है। इमाम हुसैन हक ने, ये नाने दी गोद च बोलन हक ने, ते बेशक ने। ते जे वलीद दे दरबार च बोलन हक ने, ते फिर बेशक ने। एदा मतलब तय हो गया इन्हां पंजां दे मरकज च बतूल है, बतूल दे नां दी मजलिस है। आखिरी जुमला फिर बतूल हक है, बतूल दा कौल। वो जदों बतूल दा कौल हक है ते बतूल आ गया फदक मेरा बेशक है। बस जिन्हों हक मनीए उहदे नाल बहस नहीं कर, जिन्हों हक मनीए मुसलमानों उहदे नाल बहस नहीं। पैगंबर आख्या अल्लाह एक है, बस बहस न करो। ज़हरा आख्या मेरा, बहस तो बनती नहीं सी। मेरा ख्याल है बंदियां नूं शक है शायद जायदाद तो वाल चिट्टे हुए हैं। ज़हरा दे वाल जायदाद तो चिट्टे नहीं है, उस बहस तो चिट्टे, बहस तो चिट्टे। वैसे मैं एक गल दर्द नाल कहन लगा, जिदे बहस नाल वाल चिट्टे हो गए सन, उन्होंने मारन की किहड़ी लोड़।
आबाद रहो। जिसे बहस नाल वाल चुटे उस बीबी नूं ना भी मार दे तो बीबी ते बहस नाल मुक गई। रवायत लंबी पढ़ने का टाइम नहीं, मेरे घंटे च भी 3 मिनट रखी। मैं चाहना पे मुहर्रम करीब है, मजलिस मुहर्रम के करीब आई है। मेरा दिल करता है कि उस बीबी नूं पुरसा दें जेड़ी मुहर्रम तो पहले उजड़ गई। इस्तकबाल मुहर्रम तो फिर ही बनता, यही बनता है। हज़रत अमीरुल मोमिनीन दी सारियां बेटियां उजड़ियां, उंज एक मेरे मौला दी वो बेटी जेड़ी चंद चढ़न तो पहले उजड़ी। चंद दिन बाकी ने ते उन्होंने पुरसा किबला क्यों देना चाहना? सिर्फ इस वास्ते कि किते जनाब रुकैया सलामुल्लाह अलैहा दी रूह मुबारक ये ना आखे कि यकम नूं तुसां तैयारी पढ़ी, 2 नूं तुसां आमद करबला पढ़ी, फिर तुसी 3 4 नूं हबीब दा आउणा पढ़िया, मुस्लिम दा आउणा पढ़िया, फिर तुसी शहजादा अली अकबर ठीक है, शहजादा अली असगर दा चूल्हा, फिर मेहंदी ते हज़रत कासम दा मुसाहिब, फिर हज़रत अली अकबर दा मुसाहिब। किधरे बीबी ये ना आखे कि मेरी 10 दिनों च वारी नहीं आई। शौहर 6 बेटे 2 बेटियां, शौहर 6 बेटे 2 बेटियां। इस बीबी का एक वैन है, ये शामे गरीबां तो बाद जी रात आई है, जी मखदूमा ने पहरा दिता है, तुहां सुने सर। उस पहरे के दरम्यान बीबी रुकैया सलामुल्लाह अलैहा दी एक हाय निकली जिन्हों ज़हरा दी बहादुर बेटी भी बर्दाश्त नहीं की, जिन्हें सारा दिन किबला वीर नाल लाशा कट्ठियां करवाइया सन ते बीबी घबराई नहीं सी ना। इस वैन ने बीबी टुरद्या टुरद्या बीबी जमीन ते बैठ, बीबी ज़ैनब सलामुल्लाह अलैहा पैरा पै देंदे ने, हाथ च तलवार है, अल हाफिज़ वल हफीज़। यार रात मुक गई है, एक वीर कतल होया होवे ते रात नूं बीबियां दियां ने 2 सराणे रखो इहदे पिछे, इनू पानी पियाओ, चाह पियाओ, रो रो के थकी। 9 वीर जोड़ी, अकबर जैसा बेटा, अब्बास जैसा आलमदार, ते जेड़ी रात नूं मकतूल दियां भैणां नूं लोकी आराम करवांदे ना, उत्थे खलो के बीबी पैरा पींदे। एक वैन पढ़न लगा हज़रत रुकैया सलामुल्लाह अलैहा, ये मैं मकतल च पढ़, ये बीबी पाक दा एक वैन तो बीबी पैरा पा देंदे सन, बच्चे सहमे बैठे सन ते बीबी पैरा देंदे सन ते बच्चे परेशान सन। बीबी फरमाया मैं मौजूद हाँ अपने वीर अब्बास की जगह, तुसी बेफिक्र हो, बेफिक्र। बीबी पैरा पा देंदे ने। हज़रत रुकैया ने एक वैन किया, किस्मत का वैन किया। हाय हाय आख्या ने, बीबी दे हथों तलवार डिगी ते बीबी कोल आके बह गई। फरमांदी रुकैया मैनू पूरा दिन मैं प्यो दे हौसले नाल गुजारिया, पूरा मैनू नाने पहले दिन आख्या सी हाँ सही ज़ैनब, ये मेरी बेटी प्यो दी जीनत है, मैं बहादरी विच भी प्यो दी जीनत, मैनू पूरा दिन किसे घबराया नहीं वेख्या। मैं वीरां दे सरां थल्ले खलो के खुतबा तौहीद पढ़ो ते लहजा भी कोई ना पहचाने, मैं उस बहादुर बाप दी बेटी हाँ, लेकिन तेरा वैन मैनू खा गया। सामने बह के बीबी फरमाया मेरे गल च पाम पा ते मैनू दस तेरी हाय क्यों निकली। हज़रत रुकैया ने फरमाया नहीं मखदूमा मैं तुहाडे मोढियां ते हथ नहीं रखना। वो मैनू पूछो क्यों? शामे गरीबां हज़रत कुबरा सलामुल्लाह अलैहा मेरे मौला दी वड्डी बेटी, उन्हें हज़रत सैयदा कायनात मखदूमा उम्मुल मुसाहिब नूं आख्या सी अम्मा मेरे सिर तो कोई चादर लै गई। बीबी ने फरमाया अखां खोल, ना तेरी चादर है ना मेरी चादर। बीबी कुबरा सलामुल्लाह अलैहा दे मुतल्लिक मैं पढ़िया कि बीबी ने फरमाया अम्मा आओ मेरे प्यो दा सारे नालों के सना ते बुलंद कीता ते मेरे सिर ते चादर कोई नहीं। इदों अगे साडे कोल किहड़ी कुर्बानी है, असां पर्दा भी कुर्बान कर दिता है, मेरा एक दिल प्या करदा। बीबी आखे दस। हज़रत कुबरा फरमाया मेरा दिल करदा फुफी तुहाडे गल च बाहां पा के ना दोवे ते मैं एक बारी उच्ची रोवां। ने आख्या ना मैं उच्ची रोना चाहनी तुहाडे गल च बाहां पा के। बीबी जिंदगी च पहली बारी मेरे मौला हुसैन दी बेटी नूं इनकार कीता ते बीबी ने फरमाया बेटा उत्थे ही खलो के ना मेरे सामने जेड़ा वैन करना ही कर, मैनू इत्थे हाथ ना रखी, मैं बड़ी औखी। कदी ना रोवो
میرا بیٹا مینو اتنے ہاتھ نہ رکھی میں بڑی اوکھی. حضرت کبرا میں روایت پڑھی کیوں نہ حضرت فاطمہ کبرا سلام اللہ علیہ فرماندے نے میں کہ پھپھی مینو ویکھن تے دیو تانوں ہویا کی فرماندے نے تھوڑا تھوڑا دن پہ ڈبدا سی تھوڑا تھوڑا چانن سی جدو میں پھپھی جان دے وال مبارک ہٹا کے اے گردن تے نظر کیتی بی بی فرماندی ہے جی میں سیاہ چادر ہوندی نا سیاہ رنگ ہو چکا سی میری پھپھی دی گردن مبارک دا ایتھوں تے میں سامنے کھلو کے پوچھے اماں تانوں ایتھے کی ہویا ہے تے میری پھپھی نے آکھیا بیٹا سجاد نو مارن آئے سان کدی میں سجے ہو جاندی سا کدی میں کھبے ہو جاندی سا مینوں ماریا ہی جمعے دیاں نمازیاں مینوں ماریا ہی قرآن دیاں کاریاں مینوں ماریا ہی کعبے دیاں حاجیاں. آخری جملہ بی بی رقیہ سلام اللہ علیہ نے فرمایا بی بی جان تواڈے تے ایتھے ہاتھ نہیں رکھیا جاندا سی شام دے ٹائم تے تسی مینوں پے آندے ہو دوویں ہاتھ سمجھیا اس گل تواڈے ایتھے ہاتھ نہیں سی رکھیا جاندا تے بی بی میں ہاتھ آپ پے آندے ہو ہاتھ رکھ بی بی فرمایا تیرے وین نے مینوں درد بھلا دتا آ جڑا تو ہائے آکھیا نا اے ہائے آکھیا ہی مینوں سارے درد بھل گئے میرے گل چ باواں پا میرے پیو دی تی میرے گل چ باواں پا ایتھے کسے نہیں ہونا جڑے میرے حضرت رقیہ نے آستہ آستہ دوویں ہاتھ رکھے نے نا حضرت بی بی پاک نے فرمایا رقیہ بول کے دس تانوں ایک تجربہ دساں روندے نو چپ کرانا ہوے تو اودے نال گل شروع کر دیو روندے نال چپ کران واسطے گل شروع کرو گل سنا ہویا کی جدوں گل کرے گا تو پھر رون تو کرے بی بی پاک تیریاں انہاں حقیقتاں تو صدقے کمال دی ذمہ دار بی بی جناب زینب سلام اللہ علیہ حضرت بابا جی رقیہ نو چپ کرانے واسطے بی بی فرماندی ہے میں تیرے نال گل کرنا چاہتے تو میرے نال گل کریں بی بی ہائے آکھن دی بجائے کہنے لگی مرشد زادی تسی حکم کر بطول دی تی حکم کر فرماندے نے رقیہ میں تیرے نال گل کراں تے گل کریں گی رون روک پہلے فرمایا رک گیا حکم کرو فرماندے نے سب تو پہلا تو اجڑی ہے مسلم یاد آئے ہی ہائے کیتی یا فرماندے نے نہیں جڑے دو تیرے کولوں بچھڑے نے مسلم دے نال ہے او یاد آئے نہیں نہیں فرمایا جڑے دو شام غریباں گھوڑیاں دیا سوما تھلے آئے نے او یاد آئے بی بی فرمایا نہیں تو فرمایا جڑے آخری دو بچھڑ گئے نے شام غریباں دی اندھیری چ او یاد آئے نہیں فرمایا نہیں فرمایا چادر فرمایا بی بی نہیں فرمایا رقیہ تیرا وین مینوں کھا گیا کہ مسلم بھی نہیں تے 6 پتر بھی نہیں تے تیری آئے مینوں کیوں کھا گئی ہے رون نو رو کے بی بی فرمایا مینوں تیرے پردے دی قسم مینوں 6ویں بھول گئے نہیں شام دی مینوں تھی نہیں لگتی آتکا بنت مسلم میرے کول کوئی نہیں آتکا بنت مسلم شام دی میرے کول کوئی نہیں میں تو انو تکلیف نہیں دیتی اٹھیاں نے بطول دیاں دوویں تیاں رقیہ نو نالے فضا نو اگے لائے تے حضرت آتکا نو ڈھونڈنا شروع کیتا حضرت آتکا نو اگے جناب فضا نے زمین ہاتھ مار دے آخری جملہ زمین ہاتھ مار دیے آندی ہے بی بی تسی پیچھے پیچھے آؤ جویں زیارت پئی ہے نا اے زیارت اے جگہ نیویں ہے اے اونچی ہے حضرت رقیہ نے عزادارو ہاتھ مار دیا ریت وچ کوئی تھوڑی جی جگہ اونچی ویکھی تھوڑی جی بلند ویکھی تے دوویں ہاتھ وچ کر کے پرانی ملازمہ سی اس ویڑے دی پرانی آشناسی بڑی پرانی اس کر دی دوویں ہاتھ ریت دے وچ کے کر کے کہنے لگی زہرا دیاں تیاں اونچی نہ رویا جے آتکا سو گئی آتکا مل گئی ہے تو ستی ہے جڑا اس ماحول چ بچہ سو جائے انہوں جگانا چھتی نہیں چاہیدا تسی وین نہ کرے جے مطلب توڑے وین نہ جاگے بطول دیاں تیاں علی دیاں بیٹیاں چپ کر کے آ کے دوارے انج بیٹھیاں جیویں جنازے دے گرد مستورات بیندیاں عزیزو جدوں ہتھاں نال ریت ہٹائی ہے نا
تھوڑا تھوڑا چانن زیادہ اندھیرا. غور نال حضرت رقیہ نے آخری جملہ ویکھ کے فرمایا اما فضا تو سانو کیا کیسی اچھی کیوں نہ روئیے؟ بی بی فضا فرماندی ہے بی بی میں سمجھیا بی بی ستے نے اس واسطے اچھی نہ رو میں تے جاگ جان. بی بی رقیہ فرمایا اما ستی نہیں. اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ میری بیٹی مر گئی ہے. حضرت فضا نے کہا بی بی میں تے ویکھیا سی مینوں لگدا سی ستے نے. تساں کیویں جلدی جلدی اندازہ لایا کہ بیٹی تہاڈی مر گئی ہے؟ جڑا بی بی دا جملہ ہے وہ آخری میرا جملہ اس مجلس دا. بی بی فرمایا اما تے رات بھی ہے تو ضعیفہ بھی ہے روندیاں اکھاں جو تھوڑا دستا ہے لیکن جو میں ویکھیا او کی. بی بی فرماندی ہے ستی نہیں میری تھی مر گئی. آواز ہوندی ہے بی بی تساں کی ویکھیا؟ بی بی فرمایا اما تو صرف میری تھی دیاں بند اکھاں ویکھیاں نے گھوڑیاں دے سوماں دے نشان نہیں. اما میری انج ہوئی ہے جویں قاسم دنیا تو. میرے ہاتھاں تے میری بیٹی رکھو دعا ہاتھاں تے بیٹی رکھ کے عزادار امتی میں علمو کر کے بی بی رقیہ نے فرمایا یا رسول اللہ میرے بیٹے بھی تیرے دین تو قربان میریاں بیٹیاں بھی تیرے دین تو قربان. یہ تھے علامہ علی ناصر حسینی تلہاڑا صاحب. ہم دعا گو ہیں کہ خداوند تعالیٰ ان کو لمبی زندگی عطا فرمائے صحت اور تندرستی کے ساتھ اور اسی طرح دین حقہ کی تبلیغ کرتے رہیں. مومنین دو اعلان سماعت فرما لیں. پہلا اعلان تو یہ ہے کہ مومنین و مومنات خواتین و حضرات جنہوں نے لنگر نہیں کیا برائے مہربانی وہ لنگر کر لیں. ایک بچہ قاسم رضا اس کے ماں باپ سے بچھڑ گیا ہے, اگر کسی کو ملے تو ریسیپشن پہ پہنچا دیں. تیسرا اعلان اب اقبال شاہ جی مصائب آل محمد بیان فرمائیں گے. مجلس اپنے اختتامی مراحل پہ رہے. ہم دعا گو ہیں کہ خداوند تعالیٰ بحق محمد و آل محمد اقبال شاہ صاحب کو اولاد نرینہ عطا فرمائے. اور اقبال شاہ صاحب کے بعد مرتضی عاشق صاحب لوٹیاں والے, اس کے بعد علامہ آصف رضا علوی, عمران حیدر کاظمی, ذریت شیرازی, حبیب رضا, اور اس کے بعد وسیم بلوچ صاحب شبیہات برآمد کرائیں گے. آپ سے گزارش ہے کہ پروگرام کے آخر تک شریک بزم غم رہ کر جناب رسول خدا کو ان کی آل اولاد کا پرسہ دیتے رہیں. شریک بزم غم رہ کر جناب رسول خدا کو ان کی آل اولاد کا پرسہ دیتے رہیں. وہ راز کیا ہے وہ میں جناب تک دو جملے پہنچانا چاہنا. بس توجہ ہو گئی تے میری بات شروع ہو گئی. جناب ابوالفضل العباس سیدہ دے بیٹے ہو کے آغوش ام البنین چاونا ان ہی راز جویں حسنین کریمین پتر رسول دے ہو کے آئے علی دے گھر. بہت شکریہ بہت شکریہ بہت شکریہ. ہیں ریئل رسول دے بیٹے علی شہنشاہ دے گھر کیوں آئے؟ اس واسطے کہ اگر نبی دا پتر ہوندا زندہ رہندا نبی ہوندا. گھر بھیج دیتے. میرا خیال ہوں چہرے دسن گے تواڈے لو دیر ہوئے گی, ساڈے لو دیر نہیں ہوئے گی, تھوڑا جلدی سفر کریں گے. کیوں رسول دے پتر تو لہذا علی دے گھر بھیج دیتے. رے علی دے صدوائے رسول ہون سمجھو نارتھ ہیمپٹن آلے کیوں عباس